السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار لا تعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم شمس الضحیٰ بدر دجا لیل ورا ساری کائنات دے سردار میرے اور تساں دے دلان دی بہار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستوں اور بزرگوں اور واجب الاحترام پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، دنیا کائنات دا نظام ہے کوئی انسان ذہین ہوئے اعلیٰ مرتبے تے پہنچ رہا ہوئے تے یا کوئی انسان بالکل ہی ذلیل ہو رہا ہوئے،
انسان پھر انہوں نصیحتاں کردے نے، ہر بندہ نصیحت کرتا ہے یار اے کام انج کر فائدہ ہوئے گا، اے کام انج نہ کر غلط ہوئے گا، تیرے نال نقصان کر بیں گا۔ معاشرے دے اندر انسان نصیحتاں وصیتاں کردے نے، اپنے بیلیاں دوستاں مترانوں سمجھاندے نے، اور ساڈا بھی حال ہے وے کہ اسی بھی ایسے بندیاں کول بہنے ہیں کہ یار فلاں بڑیاں گلاں کمال کردا ہے، فلاں تے بڑیاں سیاںیاں گلاں کردا ہے، او دے کول بھئیے بڑیاں چیزاں لب جاندیاں نے، کیوں؟ او نصیحتاں کردا ہے، فضول گفتگو نہیں کردا۔ اس واسطے یارو اے تے انسان ہے، نصیحتاں کردے نے، غلط بھی کرن گے صحیح بھی کر لین گے، لیکن میں ایسی ہستی دا تذکرہ کرن لگا کہ جیڑی شخصیت ساری زندگی نصیحت صحیح تے کرے گی غلط نہیں کر سکتی، انہیں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ نو سمجھایا، جتھے غلطی دیکھی فوراً ٹوکیا، فوراً سمجھایا، میرے صحابیو اے کم انج نہیں انج، انج کرو گے تے نفع ہوئے گا، انج کرو گے تے نقصان ہوئے گا۔ آمینہ دے لال نے اپنے پروانیاں نو نصیحتاں وصیتاں کیتیاں نے، اور انہاں نصیحتاں دے اندروں آج کچھ میں تواڈے سامنے رکھنا چاہنا کہ آمینہ دے لال نے اپنے پروانے نو نصیحتاں کیتیاں نے، اور بھی بہت زیادہ نصیحتاں نے، اور بھی میں اس تو پہلا بھی 2 دفعہ تھے جمعے پڑھا چکے ہیں آمینہ دے لال دیاں وصیتاں تے، لیکن آج مختلف نصیحتاں، صرف ایک حدیث زیادہ نہیں، ایک حدیث پورے خطبے دے اندر سناواں گا۔ مسند احمد دے اندر حدیث ہے، آمینہ دے لال نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ اپنے پروانے نو آمینہ دے لال نے 10 نصیحتاں فرمائیاں ایکو موقع تے۔ آمینہ دے لال نے پروانے نو سمجھایا، اے معاذ اے کم کر لے، معاذ دنیا تے کامیاب ہو جائے گا، اور میرا دعویٰ اللہ دی قسم 80 لوگ اونا نصیحتاں نو سن لئیے، یاد کر لئیے، اور اونا تے عمل کر لئیے، ساڑی زندگی سنور جائے گی، زندگی تے سنور نہیں نال آخرت بھی سنور جائے گی۔ او نصیحتاں یاد کر لئیے۔ آمینہ دے لال علیہ السلام نے اپنے پروانے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نو یمن روانہ کرن لگے، پاک پیغمبر علیہ السلام نے آمینہ دے لال نے نصیحتاں فرمائیاں، اپنے پروانے نو وصیتاں فرمائیاں۔ آؤ اللہ دے قرآن دے الفاظ سے غور فرمانا، پاک پیغمبر علیہ السلام دے فرامین تے غور فرمانا۔ دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللہ ذوالجلال نے والاکرام فرماندے نے او دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں، وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ تانوں تہاڈا رسول جڑے کام دا حکم دے وے، تہاڈا رسول جڑے کام دی اجازت دے وے او کام نو پکڑ لو تے کر گزرو۔ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا
آمینہ دا لال جڑے کام تو منع کر دے اس کام تو رک جایا کرو، اس کام تو باز آ جایا کرو، اس کام دے قریب بھی نہ جایا کرو۔ اگر آمینہ دے لال دی گل نہیں منو گے، پاک پیغمبر دی گل نہیں منو گے، وَاتَّقُوا اللَّهَ، اللہ کو لو ڈرنا چاہیے، اللہ کو لو ڈر دیا رہنا چاہیے۔ اللہ دا عذاب بڑا سخت ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرما دینے، اِنَّ بَطْشَ رَبِّكَ لَشَدِيدٌ۔ اللہ ذوالجلال والاکرام فرما دینے، اللہ دی پکڑ بڑی سخت ہے، اللہ دی پکڑ آ جائے۔ اللہ ذوالجلال والاکرام بڑے بڑے ظالم حکمرانوں تباہ کر کے رکھ دیندے نے، اللہ دی پکڑ آ جائے۔ اللہ دی قسم حکمرانوں اللہ ذوالجلال والاکرام جیلاں دے اندر بند کروا دیندے نے، اللہ دی پکڑ بڑی سخت ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے حضرت معاذ نو نصیحتاں فرمائیاں۔ سب تو پہلی نصیحت آمینہ دے لال علیہ السلام حضرت معاذ نو فرما رہے ہیں، یا معاذ لا تشرک باللہ، معاذ اللہ نال شرک نہیں کرنا، اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا، کیونکہ حاجت روا ہے تے اللہ، مشکل کشا ہے تے اللہ، بگڑیاں بنان والا ہے تے اللہ، کل کائنات دا خالق اللہ۔ حضرت معاذ نو پاک پیغمبر نے نصیحتاں وصیتاں فرمائیاں۔ آمینہ دے لال علیہ السلام نے سب تو پہلی نصیحت کی تھی، آقا فرماندے نے معاذ یار اللہ دے نال شرک نہیں کرنا، اذا قتلتا وحرقتا، معاذ اگر تینوں قتل کر دیتا جائے، اگر تینوں جلا دیتا جائے، تیرے ٹکڑے ٹکڑے کر دیتے جان، اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا، اللہ دے مقابلے دے اندر کسے ہور دے کولو رزق دا سوال نہیں کرنا، اللہ تو علاوہ کسے ہور دے کولو روزی دا سوال نہیں کرنا، کیونکہ روزی دین والا اللہ ہے، اور اللہ دی قسم اللہ ہے، اللہ تو علاوہ کوئی اور مشکل کشا نہیں ہے۔ اس واسطے پاک پیغمبر علیہ السلام آقا نے فرمایا شرک نہیں کرنا، اللہ دی قسم شرک آ جائے، چاہے کوئی پیغمبر دا چاچا ہوئے جا جہنم دے اندر گردا، شرک آ جائے عقیدہ خراب ہو جائے، شرک نہیں ویندا نبی دا بیٹا جا جہنم دے اندر گردا، بندے دا عقیدہ خراب ہو جائے، ہوئے نبی دی بیوی جہنم دے اندر ٹر جاندی ہے۔ اس واسطے پاک پیغمبر نے فرمایا شرک آ گیا تمام اعمال برباد نے، تمام اعمال ضائع ہو جان گے۔ اس واسطے اللہ نال شرک نہیں کرنا، اللہ دے نال شرک نہیں کرنا۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ امیہ ظالم نے حضرت بلال نو گرم ریتاں تے لٹا لیا، اگ دے انگاریاں تے لٹا لیا۔ بلال رضی اللہ تعالی عنہ ابو دے اندر ایک کوئی الفاظ بول دے سن، احد احد دیاں آوازاں، امیہ ٹکڑے تے کر دے لیکن رب دے نال شرک نہیں کرنا۔ یارو زندگی دے اندر جننے بھی گناہ ہون، یارو زندگی دے اندر پاپ ہون، کوئی ایک نیکی ایسی ہونی چاہیے اللہ نو دکھا دئیے جا کے، اللہ گناہگار بڑھاواں، اللہ سیاکار بڑھاواں، اللہ گناہ ہی گناہ نے، لیکن اللہ ساری زندگی تیرے نال کسے نو شریک نہیں ٹھہرایا۔
ٹھہرایا اللہ دے نال شرک نہیں کرنا اللہ ذوالجلال والاکرام دا قرآن جو ہے سورۃ تحریم جو ہے اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں جناب نوح علیہ السلام انہاں دی مثال بیان کرو جناب لوط پیغمبر دی مثال بیان کرو کیوں جناب نوح نبی دا عقیدہ ٹھیک سی جناب لوط پیغمبر دا عقیدہ ٹھیک سی انہاں دوواں دیاں بیویاں دا عقیدہ خراب سی اللہ فرماندے نے اللہ نے جہنم دے اندر داخل کیتا ہے کنی اچھی گدی ہے اوہ نبی دی بیوی ہے اللہ معصوم عن الخطا اگر ذات ہوندی ہے تے نبی دی ہوندی ہے جناب نوح دی بیوی ہوئے بیوی لوط پیغمبر دی جدو عقیدے چ شرک آ گیا اللہ فرماندے نے ایسے لوگ جہنمی نبی نوح دی بیوی جہنم چ گئی نبی لوط دی بیوی جہنم چ گئی وجہ کیا ہے شرک ہے اللہ دی ذات نال شرک کرنا اللہ دی صفات نال شرک کرنا کہ اللہ بھی رزق دیندا فلاں بھی دیندا ہے اللہ روزی دیندا فلاں اللہ بھی غیب چو مدد کردا ہے فلاں دا نعرہ لاؤ مدد کردا ہے یارو اللہ تو علاوہ اللہ دی قسم کوئی نہیں مدد کردا جے یہی تے عقیدہ مشرکین مکہ دا سی وہ بھی کہندے اللہ بھی مدد کردا ہے لات منات ابل حزا یہ بھی مدد کردے نے حضرت اکرمہ رضی اللہ ابو جہل دا بیٹا مسلمان کیوں ہویا ابو جہل دا بیٹا مسلمان کیوں ہویا وجہ یہ بنی پاک پیغمبر نے آرڈر جاری فرمایا سی فلاں فلاں بندے نو اڑا دیو اونا چ اکرمہ بن ابی جہل بھی شامل سی ابو جہل دا بیٹا جدو پاج کے علاقہ کراس کر کے جان لگا ہور ملک دے اندر راستے چ کشتی چ بیٹھا کشتی نے ڈولے کھانے شروع کر دیتے کشتی دا ملا کہندا ہے اے میری کشتی انج نہیں چل دی جے کوئی مسئلہ بنیا کھڑا کوئی بندہ بد عقیدہ بیٹھا ہے انہاں آکھیا جی کی او اکرمہ نے لات منات نو پکارنا شروع کر دیتا کشتی دا ملا کافر ہے کہندا اکرمہ باز آ جا انہاں نہ پکار اکرمہ کہندا شاید کہندا دو نو نہیں ایک نو پکار کہندے میں لات نو چھڑتا منات نو پکارنا او کہندا اکرمہ اپنی دعا نو خالص کر کہندا میں آکھیا دو نو پکارنا تاں بھی نہیں ماندا ایک نو وجہ کی ہے او کہندا اکرمہ مینوں کشتی چلاندیاں پانی دیاں لہراں زندگیاں بیت گئیاں نے ایڈی وڈی مشکل اگر کوئی کام آندا ہے تے محمد دا رب بھی آندا ہے صلی اللہ علیہ وسلم اس دے رب تو علاوہ کام اکرمہ کہندا پھر ایویں ہی رولے پائے جے پھڈے پائے جے موڑ کشتی پیچھے چل ٹور سیدھا پاک پیغمبر دے کول آئے کلمہ پڑھ لیا یارو ایڈا عقیدہ انہاں دا بھی خراب نہیں جڈا اج کل ساڈا ہے اسی تے مشکل وقت بھی پتہ نہیں کنوں نہ آواز مارنی پکارنا صرف اللہ نو اللہ دے نال کسی کوئی دوسرا شریک نہیں ٹھہرانا اور دوسری وصیت پاک پیغمبر علیہ السلام نے حضرت معاذ نو کیتی رضی اللہ تعالیٰ عنہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام فرماندے نے معاذ جان بوجھ کے زندگی دے اندر کدی بھی ایک نماز نہیں چھڑنی ہے معاذ نماز دا تارک نہیں بننا نمازاں ادا کردیاں رہنا ہے کیونکہ نماز بندہ چھڑ دیندا ہے دین و دنیا تباہ ہو جاندا ہے کل کائنات تباہ ہو جاندی ہے آمینہ دلال علیہ السلام نے فرمایا پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ صرف عصر دی نماز چھڑ دیندا ہے زیادہ نمازاں نہیں صرف عصر دی نماز آقا علیہ السلام فرماندے نے پوری کائنات دے اندر جننے بھی انہیں عمل کیتے او دی دین و دنیا ہر چیز تباہ ہو جاندی ہے عصر دی
نماز چھڈن اللہ ذوالجلال والاکرام ساری زندگی دے اعمال برباد کر کے رکھ دیندے نے۔ اس واسطے مسلمانوں نماز نہیں چھڈنی، آؤ نماز دے پابند بن جاؤ، نماز دے پابند بن جاؤ۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ۔ آمینہ دلال فرماندے نے مسلمان تے کافر دے اندر اگر فرق کرنے والی کوئی چیز ہے نماز، نماز سے نماز۔ پاک پیغمبر علیہ السلام نے حضرت معاذ نو نصیحتاں وصیتاں کیتیاں۔ آقا فرماندے نے معاذ یار نماز نہیں چھڈنی، وڑیاں نمازاں دی گل نہیں ہو رہی، ایک نماز دی گل ہو رہی ہے یارو، اسی کنیاں کنیاں چھڑ دینے ہیں، اس واسطے نمازاں ادا کریا کرو، نمازاں پڑھیا کرو۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اگلی نصیحت معاذ نو کیتی ہے۔ آقا فرماندے نے معاذ یار گناہاں تو دور رہنا ہے، گناہاں تو دور رہنا ہے، کیونکہ گناہ اللہ دی ناراضگی دا سبب بن جاندے نے۔ جڑا بندہ گناہگار ہو جاندا ہے اللہ دی رحمت تو دور ہو جاندا ہے، اللہ ذوالجلال والاکرام اپنی رحمت تو دور کر دیندے نے۔ صحیح البخاری دے اندر حدیث ہے، آمینہ دلال علیہ السلام نے فرمایا بندہ گناہ کردہ ہے، ایک گناہ کرن دی وجہ تو او دے دل تے دبا لگ جاندا ہے، دل تھوڑا جہا سیاہ ہو جاندا ہے، دوسرا گناہ کردہ ہے دل اور سیاہ ہو جاندا ہے، پھر گناہ کردہ ہے دل سیاہ ہو جاندا ہے، حتیٰ کہ گناہ کر کر کے سارا دل ہی سیاہ ہو جاندا ہے، پھر انہوں گناہ دا حیا نہیں رہندا، انہوں گناہ ہی نظر نہیں آندا، پھر انہوں گناہ ہی نہیں لگدا، اپنے گناہ بھی نیکیاں لگ دیاں نے، دوسریاں دے گناہ نظر آندے نے۔ اس واسطے مسلمانوں گناہاں تو دور رہنا ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے حضرت معاذ نو نصیحت فرمائی، آمینہ دلال فرماندے نے معاذ یار گناہاں تو دور رہنا ہے، گناہاں دے قریب نہیں آنا، گناہ کرے گا اللہ ذوالجلال والاکرام جہنم دے اندر داخل کر دیں گے۔ اگلی وصیت آمینہ دلال نے فرمائی ہے، آقا فرماندے نے معاذ یار کدے بھی میدان جنگ دے اندروں نہیں پجنا، میدان مقتل ہوئے تلواراں چل دیاں کھون، گولیاں آ رہیاں ہون، تڑ تڑ دے دھڑ دھڑ دیاں آوازاں آ رہیاں ہون، معاذ تیرے سارے نال دے شہید ہو جان، معاذ تو اکیلا رہ جاویں، معاذ میدان جنگ چھڑ کے نہیں پجنا۔ آمینہ دلال دا فرمان صحیح البخاری دے اندر بھی ہے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 7 چیزاں تباہ کر دین والیاں، 7 گناہ بندے نو ہلاک کر دینے والے، انہاں چو ایک وے بندہ میدان جنگ چو پاج جائے، میدان جنگ چو پیٹ دکھا کے نہ سائے۔ یارو میدان جنگ ہوئے نیکی دا میدان ہوئے، نیکی دا میدان ہوئے، سامنے ظالم حکمران ہوئے، ظالم حکمران دے سامنا ہو جائے، یارو نیکی دا میدان چھڑ کے نہیں پجنا چاہیے، میدان چھڑ کے نہیں پجنا چاہیے، نیکی دا معاملہ آ جائے کوئی کہہ دے تینوں مار دیاں گا، کلمہ کفر کہہ دے، میدان جنگ چھڑ کے نہیں نسنا، نیکی تے مرنوں مر جائے، اللہ دی قسم میدان نہ چھڑے آجے۔ آمینہ دلال علیہ السلام نے حضرت معاذ نو میں اس اگلی نصیحت فرمائی، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے معاذ جس علاقے دے اندر کوئی وبا پھیل جائے، کوئی بیماری پھیل جائے، معاذ او علاقہ چھڑ کے نہیں نسنا۔ واضح موت نظر آ رہی ہوئے، اس دور دے اندر تاؤن دی بیماری چل دی سی، جڑے علاقے دے اندر بیماری آ جاندی، فرمایا جتھے بیماری آ جائے او علاقہ چھڑ کے نسو گے تو کفر دی موت مرو گے، مرنا تے ہے ہی ہے، ظاہری گل ہے۔ ہن بندہ کرونا تو نسے، پاکستان چھڑے گا اور ملکاں ہی تھوڑا کرونا، اوتھے جائے گا مرنا تے ہے وے، لیکن کفر دی موت مرے گا۔
اس واسطے جتھے بیماری پھیلی ہوئے فرمایا وہ علاقہ چھڈ کے نہیں جانا۔ اور حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت معاذ دی وفات بھی اس وجہ تو ہوئی، بیماری پھیلی، حضرت معاذ اسے علاقے دے اندر ہی رہ شہادت دا رتبہ پا گئے۔ اس واسطے جتھے موت بیماری پھیل جائے وہ علاقہ چھڈ کے نہیں جانا چاہیے، اس علاقے دے اندر اللہ نے موت لکھی، یارو بھجو گے راہ جہاز پرلا ملک جان دیا بندہ، جہاز نہیں ڈگ سکتا، اور راہ ہارٹ اٹیک نہیں ہو سکتا، تھوڑیاں بیماریاں مرنوں بندے نے مر جانا، لیکن اللہ تے بھروسہ توکل ٹھیک ہونا چاہیے انسان دا۔ پاک پیغمبر علیہ السلام نے اس چوغلی حضرت معاذ نو نصیحت فرمائی، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، معاذ یار اپنے بیوی بچیاں تے خرچ کر دیاں رہنا ہے، معاذ اپنے بیوی بچیاں تے خرچ کر دیاں رہنا ہے، اپنی بیگم نال ٹھیک رہنا ہے، کیوں؟ خیرکم خیرکم لأہلی وانا خیرکم لأہلہ۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے سب تو بہترین او بندہ جڑا اپنے گھر والیاں واسطے بہتر ہے، سب تو بہترین فرمایا میں تواڈے چوں ساریاں نالوں اپنے گھر والے واسطے بہتر ہاں۔ آمینہ دلال صلی اللہ علیہ وسلم ماں جی عائشہ کولوں پوچھیا گیا پاک پیغمبر دے بارے دسو، ماں جی عائشہ فرماندیاں نے آقا دا اخلاق بڑا ہی بہتر ہے، آقا ساڈے نال قرال مل کے رہندے، گھر دے کام نال آقا کر لیا کر دے، حتیٰ کہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا ماں جی فرماندیاں نے ایک دفعہ پاک پیغمبر فرماندے نے عائشہ چل اپا دوڑ لگائیے، عائشہ نال دوڑ لگا لئے، پاک پیغمبر علیہ السلام آقا اگے نکل گئے، پھر ایک موقع آیا ماں جی فرماندیاں نے پھر دوڑ لگ گئی، میں اگے نکل گئی، میں آکھیا اللہ دے پیغمبر او بدلہ جھکا دیتا، آمینہ دے لال سب تو بہتر اپنے گھر والیاں واسطے، اور پاک پیغمبر دا فرمانے عالی شان ہے جڑا بندہ اپنے بیوی بچیاں تے خرچ کردا ہے سب تو افضل ترین صدقہ ہے بیوی بچیاں تے خرچ کرنا۔ اسی کہنے ہیں بڑھی نو کوئی شے دے دیے لے تے بندہ اچھا بڑے بڑے پھر تانے سننے پیندے نے، کوئی بندہ بیوی نہ ہو جائے نا سیٹ صحیح ہوندی عزت کر لا پوے، بڑے بڑے بیچارے نوں رن میں پتہ نہیں کیڑے کیڑے تانے سننے پیندے نے بیچارے نوں، اور یارو لوکاں دے تانیاں دی پرواہ نہیں کرنی۔ پاک پیغمبر نے فرمایا کہ جیڑا بندہ اپنی بیگم نوں نا پانی دا گلاس پار کے دیندا اے دی نیکی جے، اے بھی نیکی ہے، اور فرمایا کہ افضل حضرت عبداللہ بن مسعود سن رضی اللہ تعالی، اینا دی بیگم کہنے لگی عبداللہ بن مسعود افضل ترین صدقہ میرے تے خرچ کر، کہنے لے میں تیرے تے لیا پاک پیغمبر دے کول پہنچ گئی، آقا فرماندے نے تیری بیگم ٹھیک کہہ رہی ہے، بیوی بچیاں تے خرچ کرنا افضل صدقہ ہے، افضل ترین بندہ باہر کور میں شوار میں سارا کچھ اڑاندہ پھرے تے بڑھی کر بھوکھی مرن ڈئی ہوئے انسان ہے، من دسو انسانیت ہے۔ پاک پیغمبر نے فرمایا بیوی دا بہترین حق ہے جو آپ کھاؤ انہوں کھلاؤ، جو آپ پہنو انہوں پہناؤ، تاں ہے انصاف، ورنہ قیامت نو پھڑے جاؤ گے۔ اس تو اگلی نصیحت پاک پیغمبر نے فرمائی، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے فرمایا معاذ اپنی اولاد نو ادب سکھا، ادب سکھا، معاذ ادب سکھا اپنی اولاد نو، با ادب با مراد، بے ادب بے مراد، معاذ اپنی اولاد نو ادب سکھا۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
فرمایا فگو ساڈے وچوں ہی نہیں جڑا وڈیاں دا ادب نہیں کردا چھوٹیاں تے رحم نہیں کردا جندے اندر ادب نہیں آمینہ دلال نے فرمایا ایسا آدمی ساڈی امت دے نال کوئی تعلق نہیں یارو امت محمدیہ دے اندر آنا چاہندے نے ادب سیکھ لو ادب سیکھ لو وڈیاں دا ادب کریا کرو رئیس منا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا وڈیاں دا ادب کریا کرو چھوٹیاں تے رحم کریا کرو اچھا ساڈے معاشرے اگر ادب ہی نہیں سکھایا اولاد نو تے کوئی بچہ پھڑ کے بابے دے علاقے چ مارے وٹا جاندے دے تے بابے نے کی کہنا وہ یہی کہے گا نا کسے گندی نسل دا ہے تے نسل تے پوری پنے گا نا کم از کم اور نہیں ادب نہیں سکھایا انج 2 سیکنڈ لگے نے تیری پوری نسل ہی پونی گئی انہیں انج دی نسل دے جمعہ لگتا تے جے ادب سکھایا ہوئے گا بچے نو تے جاندہ جے السلام علیکم جی ہور جی کیا حال ہے ٹھیک ہے وہ کہے گا ماشاءاللہ تربیت ہوئی کسے چنگی نسل دا ہے سب تو پہلا نسل ہی پنیندی ہے اس واسطے اپنی اولاداں نو ادب سکھاؤ کہ وڈیاں دا احترام کرنا ہے وڈیاں دا ادب کرنا ہے چھوٹیاں تے رحم کرنا ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے اس تو اگلی نصیحت فرمائی آقا فرماتے ہیں معاذ یار والدین دی نافرمانی نہیں کرنی ہے والدین دی فرما برداری کرنی ہے کیونکہ والدین دی رضا اللہ دی رضا ہے والدین دی ناراضگی اللہ دی ناراضگی ہے اس واسطے ماں باپ نو ناراض نہیں کرنا پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر تیرے والدین تینو جائیداد تو محروم کر دین اپنے گھروں کٹ دین لیکن پھر بھی والدین بدتمیزی نہیں کرنی بدتمیزی والا لہجہ اختیار نہیں کرنا آمینہ دے لال دا پروانہ حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت علی فرمان دینے والدین دا نام فرمان لانتی بندہ جڑا والدین دے اگے بول دے اچھی اچھی بول دے اور قرآن بھی کہہ رہے ہیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین دے نال نیکی کریا کرو اور دعا کریا کرو رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ والدین تے رحم فرما جے میں انہاں ساڈے تے بچپن دے اندر رحم کیتا ہے یارو پتہ جے بھوک تینوں لگ دی سی رحم والدین نو آندا سی اپنے آپ نو بھوکھیاں رکھ کے تینوں کھلاندے سن تو چلدا ہوئے تینوں ٹھڈا آ جائے ماں فوراً بول دیے ہائے ماں مر جاوے تیری تھان تے اپنے آپ نو ہی ماری جاندی ہے اور بہت معروف قصہ یارو کوئی کسے دی تھان نہیں مریا کردا لیکن اگر کسے دی تھان کوئی مرد ہے سکے والدین نے اپنی اولاد دی خاطر اپنے آپ نو قربان کر دیندے نے معروف قصہ اخباراں دے اندر بھی چل چھپیا ریل گاڑی چل رہی ہے ماں دی گودی دے اندر بچہ جھولا وجیا بچہ اچھلیا باہر جا پیا ماں نے بلا سوچے سمجھے بچے دے مگر چھاؤ لا دیتی ہے بچہ جا کے چاڑیاں دے اندر ڈگیا بچہ بچ گیا ماں مر گئی اس واسطے کوئی کسے دی تھا نہیں مریا کردا واحد والدین نے اپنی اولاد دی خاطر اپنے آپ نو مار دیندے نے یارو ہوئی والدین نے آج جنہ دے اندروں میں تے تو اگوں زبانہ قسمیں پیان تو رات نو کتے گیا ہوئے رات ادھی رات نو لیٹ آئے تیری ماں ساری رات انتظار کر دیا آئے اللہ میرا لال کیوں لیٹ ہو گیا میرے پتر نو کی بن گئی ہے ساری رات ہی گزار دین دی ہے او ہوئی ماں ساری رات اپنے بیٹے دا انتظار کر دی رہن دی ہے میرا بیٹا کدوں آئے گا ادھی
رات دا وقت ہویا، دروازہ کھٹکھٹایا گیا، ماں نے دوڑ کے دروازہ کھولیا، ہائے میرا لال آ گیا، اکھاں نو ٹھنڈ پہ جائے گی، ایڈا ظالم بدبخت انسان ہے، سدھا بیوی دے کمرے دے اندر اینی ویکھیا دروازہ کنے کھولے، اوتھے جا کے چڑکاں سنن دے، ادھروں ماں جاندے بیٹے دی کانڈ ویکھ کے کہندی ہے اللہ کی ہویا نہیں بلاندا، اللہ میرے پتر نو تتی ہوا تک نہ لگ جائے، ماں تیری خاطر کی نہیں کر دی۔ پاک پیغمبر علیہ السلام دے کول ایک صحابی آیا، آ کے کہنے لگا اللہ دے پیغمبر میرا باپ میرا مال لے جاندا ہے، میرا مال اڑا دیندا ہے۔ آقا نے فرمایا اپنے باپ نو بلاؤ، او دا باپ آ رہے ہیں، آمینہ دے لال دے کول آ رہے ہیں، منہ دے اندر کچھ گنگناندہ آ رہے ہیں، فوراً جبریل آئے، اللہ دے پیغمبر پلا بابے دیاں گلاں سنو تے صحیح، بابا منہ دے اندر کرے شیر پڑھدا آ رہے سی، آپ پاک پیغمبر دے کول بابا آیا، آقا فرماندے نے یار دس کی پڑھدا آ رہے سے، اللہ دے پیغمبر کی پڑھنا ہے میں تے کچھ بھی نہیں ہے، آقا فرماندے نے شیر سنا دے، وہ کہنے لگا اللہ دے پیغمبر آج میریاں شکایتاں لے کے آ گیا، باپ میرا مال اڑا دیندا، اللہ دے پیغمبر او بھی وقت سی گھر دے اندر غربتاں سن، میں آپ بھکھیاں رہ کے اینوں کھلایا، آپ پیاسیاں رہ کے، یار آپ دھوپ گردی سردی برداشت کر لینا سا، اپنے بیٹے نو برداشت نہیں کرن دیتی، آج میریاں شکایتاں لگا رہے ہیں۔ آمینہ دے لال نے بابے دیاں گلاں سنیاں، آقا دیاں اکھاں دے اندروں آنسو آ گئے، آقا نے زور نال تھپڑ مارے، آقا فرماندے نے جاج تو بعد تو بھی اپنے باپ دا، تیرا مال بھی باپ دا، باپ دے اگے اف بھی نہیں کرنی، اس واسطے اللہ دی قسم والدین دیاں نافرمانیاں نہ کریا کر، والدین دیاں نافرمانیاں نہ کریا کر، اگر تیرے والدین تینوں کرو بھی کر دین اللہ دی قسم تاں بھی ادب کرنا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام باپ کافر بت فروش، حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو سمجھا رہے ہیں ابو جی انہاں دی کیوں پوجا کر دے جے، انہاں دی کیوں پرستش کر دے جے، جڑے چھاویں توپے انہاں نو کوئی پتہ نہیں۔ باپ نے جواب سنیا، باپ دا جواب اگوں آیا، حضرت ابراہیم علیہ السلام فرماندے یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام ابو جی جی کہہ کے بلا رہے ہیں، باپ کافر، باپ کہندا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتهي لأرجمنك واہجرنی ملیا۔ ابراہیم میرے علاوہ دی توہین کرن تو باز آ جا، یا کروں کر دیاں گا یا پتھر مار مار کے رجم کر دیاں گا۔ ابراہیم علیہ السلام اے نہیں بولے ابو تو ماریں گے تو میں بھی ماراں گا، بلکہ نہیں آندے نے قال سلام علیک سأستغفر لک ربی انہو۔ حضرت ابراہیم علیہ السلام آندے ابو جی سلام ہون، جنی دیر تک میرے رب نے چاہیا میں تواڈے واسطے دعاواں کردا ہی رہاں گا۔ باپ دیکھو کنی بدتمیزی کرن دے، جناب ابراہیم علیہ السلام تاں بھی نافرمانی نہیں کیتی، اس واسطے والدین دی فرما برداری کریا کرو، والدین دی اطاعت کریا کرو۔ یارو پوچھو نانو جا کے جنہ دے والدین ٹر گئے نے، اوے بڈھیاں دیاں دعاواں سراں تو اٹھ گئیاں نے، اللہ دی قسم مارے مارے پھر دینے، یار ایک وقت وہ بھی آئے گا ایس بڈھے باپ دیاں گالاں نو ہی ترسے گا، ایک وقت آئے گا اے بڈھا جیا باپ یار اندیاں نمانیاں حرکتاں انہاں نو ترسے کرے گا، او دیاں چڑکاں نو ترسیاں کرے گا۔ آج قدر کر لے، ماں باپ دی قدر کر لے، والدین دی فرما برداری
تابعداری کریا کرو اطاعت کریا کرو والدین دی گل تے فوراً لبیک آکھیا کرو پاک پیغمبر علیہ السلام آقا فرماندے نے معاذ اپنے والدین دی نافرمانی نہیں کرنی ہے آقا نے وصیت فرمائی اور آخری وصیت فرمائی ہے آمنہ دلال فرماندے نے معاذ اپنی اولاد دے دل دے اندر اللہ دا خوف پیدا کر اپنی اولاد دے دل دے اندر خوف خدا پیدا کر اللہ تو ڈریا کرو نمازاں پڑھیا کرو اپنی اولاد نو اسی بھی خوف خدا پیدا کریے اللہ دی قسم ساڈی دنیا جنت آخرت بھی جنت بن جائے گی اپنی اولاد دے اندر خوف خدا پیدا کر کے تے دیکھو جدوں اولاد دے اندر خوف خدا نہیں ہوئے گا پھر باپ دا جنازہ سامنے پیا ہوئے گا پتر نو جنازہ ہی نہیں پڑھنا ہوتا ہوئے گا جنازے دیاں دعاواں نہیں اور معروف قصہ ڈیرہ اسماعیل خان دا معروف عالم دین قاری عبدالرحیم کلیم صاحب فرماندے نے میں جنازہ پڑھان واسطے گیا میں جا کے جنازہ سکا باپ فوت ہویا بیٹا پہلی صف میرے پیچھے کھڑا